ماں مرے مک پے جاندے باپ مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے اجڑ جندا بھی میلا میرے ویرا میرے بھائیا ایک ماں دی دعا واسطے آیا میں سید زادی دی دعا واسطے آیا میں اللہ پاک پیا فرماندا ہے محبوب کہہ دیو نا وبالوالدین احسانا اپنے والدین نال اچھا حسن سلوک کر دونوں نو ذہن وچ رکھ لے لیکن کیونکہ اج ماں دی دعا واسطے آیا میں ای گل کراں گا صحابی عرض کردے نے کملی والیا اللہ رسول تو بعد میرے اتے سب تو زیادہ حق کس دے فرمایا امی تیری ماں دا کملی والیا اس کو بعد فرمایا تیری ماں دا تیسری واری پھر پوچھ دے کملی والیا میرے اتے اس تو بعد کس دا حق دے فرما تیرے باپ دا او میرے ویرا قدر کری ماں دی میرے نبی نے فرما ایک صحابی عرض کر دے کملی والیا ماں نو پیدل حج کروائے غریبی سی ننگی پیر بھی ٹریا ماں تتیاں فرشاں تے روڑیاں تے وٹیاں تے ٹریا ماں کملی والیا موڈیاں تے چاہے بیت اللہ دا طواف کیتے صفا تے مروہ دی صحیح کیتی ہے مڑ کے ماں نو گھر اتارے کملی والیا میں حق ادا کیتے رحمت للعالمین نبی نے فرمایا غلامہ تو ماں دی افدا بھی حق ادا نہیں کر سکیا ماں دی افدا سنیو نا ماں کسے دی ہوئے امیر دی غریب بھی ادنا دی آلہ دی ملک دی راجہ دی چودری دی مولوی دی ماں مائیوں دیئے پھر سید دی ماں آئے ماں دا نام فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ گود بھی جنم لین والا بچہ حضرت مولا علی شیر خدا وے ماں دا نام فاطمہ خاتون جنت گود بھی جنم لین والے بچے اللہ اکبر جنتی جوانہ دے سردار میرے نبی دے نواسے حسن و حسین نے ماں دا نام فاطمہ ام الخیر گود بھی جنم لین والا بچہ جی میرے ویرا زمانے دا تاجدار میرے غوث پیا عبدالقادر جیلانی بغداد والے ماں دا نام گوانڈی اتے ٹر جا ماں دا نام فاطمہ میں گود وچ جنم لین والا بچہ تاجدار گولا میری علی شاہ آپ کی والدہ کا نام بھی فاطمہ تھا حضور غوث پاک کی ماں کا نام بھی فاطمہ حسن حسین کی والدہ کا نام بھی فاطمہ بذات خود حضرت مولا علی پاک کی والدہ پاک کا نام بھی فاطمہ حضور کی یہ چچی ہے مدینہ پاک وچ وصال ہو گیا مائی صحبادہ میرے نبی نے فرما بی بیو جدو غسل دیو ماں نو کفن پہناؤ اے میری قمیض لے لو ادھی کفنی بنا کے ماں نو پواویو رسول اللہ نے آپ جنازہ پڑھایا جنت البقیع قبرستان میں چاہے نبی کریم نے فرمایا لوگو ٹھہر جاؤ ماں نو قبر وچ لٹان تو پہلا ہی دی قبر وچ میں آپ لٹاں گا خود رسول اللہ اترے یا لیٹے اوہ میرے بھائیو میرے عزیزو ماں پیو دیاں قبراں وچ خود اتریا کرو یہی حکم ہے فرمایا اولاد تے سب تو پہلا فرض ہے کہ ماں باپ دے وصال تو بعد انہاں دے کفن دا غسل دا جنازے دا انتظام کرنا خود کرنا یہ اولاد پر فرض ہے کملی والے اور کیے نبی کریم نے فرمایا دوسرا فرض اولاد ہوئے ماں باپ نال کسے نال عہد و پیمان کر گئے نے زندگی وچ یا جاندیاں ہویاں اولاد نو کوئی وصیت کر گئے نے انہاں دی وصیت نو ماں باپ دے کیتی ہوئے عہد و پیمان نو پورا کرنا اے بھی اولاد تے فرض ہے رحمت للعالمین نبی نے فرمایا ماں دی چنگی سہیلی پیو دا چنگا دوست اگر سڑک تے گلی وچ دروازے تے محلے وچ مل جائے انہوں سلام کرو عزت کرو ہو سکے او دی خدمت کرو
قبراں وچ تواڈے والدین دیاں روحاں خوش ہو جان گیاں، اے بھی اولاد تے فرض رحمت للعالمین نبی نے فرمایا ہاں اپنے والدین واسطے بخشش دی دعا کر دے رہنا، اے بھی اولاد تے فرض ہے۔ اپنے ماں باپ کے لیے میں قرآن دی آیت پڑھیے 13واں پارہ پڑھنا، جس نبی دی ملت کہلوانے یا رسول دے جد امجد حضرت ابراہیم خلیل اللہ عرض کی پہ کر دینے رب جعلنی مقیم مالک مینوں بھی میری ذریت میری اولاد نو بھی نماز قائم کرن دی توفیق دے، اے میرے مالک مجھے بھی بخش دے، میرے ماں باپ دی بھی بخش فرما دے۔ ماؤ پیو واسطے دعاواں کرنا یہ رسم رواج نہیں ہے بلکہ اللہ کا حکم ہے اور اللہ کے نبیوں رسولوں کی سنت مبارکہ ہے۔ عرض کیا کرنا مائی صاحبہ دا وصال ہو گیا، رسول اللہ نے کفنی کے لیے کپڑا دیا، حضور نے خود جنازہ پڑھایا، قبر وچ لہد وچ بھی اترے، جدوں میرے کریم نبی ماں نو قبر وچ اتار کے دعا کر کے چلن لگے، یہ غلام کہندے کملی والیا مرن والی تے بڑا احسان کیتا جے، کملی والیا کفن واسطے کپڑا دیتا جے، جنازہ پڑھایا جے، قبر وچ اتاریا جے۔ رحمت للعالمین نبی نے فرمایا نہیں نہیں میں احسان نہیں کیتا بلکہ مرن والی دا میری اتے حق سی، حق حق۔ فرمایا جان دیو کون ہے، اے میری سکی ماں نہیں، اے جناب عبد المطلب دی نوح ہے، جناب ابو طالب دی بیوی ہے، وہ لوگوں مولا علی دی ماں میں رشتے وچ میری چاچی لگ دی ہے، ادا نا حضرت فاطمہ بنت اسد ہے۔ لوگوں جدوں میں مکے وچ اعلان نبوت کیتا، لوگوں مینوں وٹے مارے، جادوگر تے دیوانہ کیا، طرح طرح دیاں زیادتیاں کیتیاں، میں دنیا دا ستایا یا رسول گھر مڑ کے آندا سا، میری اپنی ماں نہیں سی، میری دادی نہیں سی، او جڑی میری دکھ درد ونڈاوے آ، اے میری چاچی مینوں گود وچ لے کے تسلیاں دیندی سی، مینوں کہندی سی او میرے سونے محمد گھبرا نہیں، آئے اج تیری ماں ہووے آ، تیری دادی ہووے آ، پر غم نہ کر ساری دنیا تیری مخالف ہو جائے، فاطمہ بنت اسد تیرے نال۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج جو کچھ میں کیتا میں احسان نہیں کیتا بلکہ مرن والی ماں نہ میں نے اتے حق آیا کہ میں ایسا ہی کرتا میرے بھراو خیال کریو توجہ کریو، ماں باپ بڑی بڑی نعمت ہے۔ ایک صحابی عرض کرتا ہے کملی والیا منت منی سی، اگر میرا ایک کم ہو گیا، توجہ میرے والا، اگر میرا کم ہو گیا میں جنت دے دروازے دی چوکاٹ چوماں گا۔ کملی والیا کم ہو گیا وے ہن پیا پچھتانے، منت غلط منی ہے، جنت دا فیصلہ تے مرن تو بعد ہونا ہے۔ میرے نبی نے فرمایا تیری ماں زندہ ہے، ہاں کملی والیا زندہ ہے، فرمایا جا گھر چلا جا کے اپنی ماں دیا پیروں نو چم لے، تیری منت پوری ہو جائے گی۔ رسول اللہ نے فرمایا، حضور رحمت دو عالم نے فرمایا کہ ماں نے پیر چمنا جنت نے دروازے نے چمنے برابر ثواب ہے۔ جی جودیاں نے قدر کرے او ماں جیا دردی نہ دنیا تے کوئی، اے تے اوئی جاندا اے ماں جدی موئیے، قدر پوچھ ماں دی اس کولوں جنہیں مانی ٹھڈڑی چھان آئی، صدا روے دکھان دی دھپاں تے سڑداؤ جدے سر تے صدیقی مان آئی، اور میرے ویرو ماں جیا گھر چھاویں بوٹا کدرے نظر نہ آوے، ماں دیا پیران تھلے جنت رب نبی فرما وے الہ الا اللہ حق لا الہ الا اللہ
صلی علی کہ یا اعلی شان رسول اللہ میرے اللہ جی دے ذکر میں بسم اللہ جان جی سا میں پڑھ سا اللہ پڑھیے لا